بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید۔ بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبو حدیث ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر و احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر
مینوں تینوں اپنے گھر اندر جمع ہونے کی توفیق عطا فرمائی۔ میں دعا کروں اللہ رب العزت میرا کسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیل سن سارے انہوں تا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات اللہ خالق کائنات دی کلام پاک سورہ توبہ دی آیت نمبر 18 نو میں احباب دے سامنے تلاوت کی جائے۔ اللہ خالق کائنات نے اپنی کلام پاک دی اس مقام دی شان دی اندر جڑے احباب اللہ خالق کائنات دا کارس دنیا تے بران والے انہاں نال محبت کرنے والے پیار کرنے والے آباد کرنے والے انہاں دے متعلق بیان فرمایا۔ مسجداں اللہ دا گھر میں اور اللہ دے گھراں دے نال محبت اور عقیدت رکھنا ایک ایمان دی نشانی ہے۔ ایمان دی نشانی ہر مسلمان واسطے ضروری ہے کہ مسجد دے متعلق کوئی بھی کام ہوئے اس نو دل دی خوشی دے نال کرنا چاہیے، اس دی برکت دے نال اللہ پاک دوواں جہاناں دی اندر اس بندے نو عزت و اکرام اور انعامات دے نال نوازن گے۔ اور بڑے ہی خوش نصیب وہ لوگ نے کہ جوڑے مسجداں واسطے جناب جگہ مہیا کرنے والے تعمیر دے اندر حصہ پان والے مسجد دی ضرورت کو پورا کر دینے مسجد دے خطیب و امام دے نال خاص محبت رکھنے والے اور ہمہ وقت مسجداں دی بہتری برتری اور ترقی واسطے کوششاں کر دے رہے نے۔ حضرات موجودہ حالات دے اندر بہت زیادہ فتنے بڑھ چکے نے، بڑے بڑے مذہبی خاندانہ دے رشتے بھی مسجداں دے نالوں کمزور ہوندے چلے جا رہے ہیں بلکہ ٹوٹ دے چلے جا رہے ہیں۔ اس وقت مسلمانوں دی اکثریت ایسی ہے کہ جنہ دا مسجد دے نال کسی قسم دا لین دین ہی کوئی نہیں، تعلق ہی کوئی نہیں، رشتہ ہی مکمل طور تے ختم ہو چکے ہے۔ پھر ظلم دی بات یہ ہے کہ بعد لوگ مسجد والیاں نوں انجی حقارت دی نظر نال ویندے نے، انجی بڑی بری نظر نال ویندے نے۔ اللہ اکبر اللہ۔ اور میں کئیاں لوگاں نوں یہ تانے دیندیاں بھی سنے ہیں کہ کوئی بندہ نماز پڑھن لگ پے کہن لے یہ تو مسیتڑ ہی بن گئے، یہ تو مسیت جو گئی رہ گئے، انا للہ و انا الیہ راجعون۔ اور پھر جڑے لوگ مسجد دی اندر آندے نے اللہ اکبر انہاں وچوں کچھ لوگ انتہائی جلد باز ہوندے نے اور اینے جلد باز ہوندے نے اللہ اکبر اللہ کے معمولی جیا نا خوشگوار واقعہ مسجد کے اندر پیش آ جائے تو جناب ساری مسجد سر تے چک لینی، واہ ویلا کرنا شروع کر دیتے ہیں، لڑائی جھگڑا دنگا فساد کرنا شروع کر دیتے ہیں۔ اللہ اکبر میرے ویر غور کرنا، میرا توجہ کرنا، ایسے لوگاں کو اللہ خیر و برکت چھین لیندا ہے جڑا او دے گھر دا تقدس کمال کر دے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا۔ آج ہر بندہ ہی پریشان نظر آ رہے ہیں اور سکون نام دے اگر کوئی چیز نظر آتی ہے تو ان رب دے گھراں دے اندر نظر آتی ہے۔ آئیے لوگ اج زنا کر دینے تسکین واسطے، شراب پیندے نے تسکین واسطے، گناہ کر دینے، بغاوتاں کر دینے اللہ اکبر اللہ۔ جبکہ آئیے اللہ رب العزت نے سکون دا اور احترام اور عزت اور اللہ رب العزت نے راحت دا دوسرا نام مسجد رکھ چھڑے ہے۔ آئیے ان مساجد دا رخ کیجئے، اس کے اندر عبادت کیجئے، اللہ خالق کائنات دیاں رحمتاں شامل حال ہوں گیاں۔ غور کرنا میرے لیے، توجہ کرنا۔ اس پرفتن دور دے اندر رمضان گیا ہے، ماشاءاللہ بڑیاں رونقاں سن، رمضان گیا ہے بڑے نمازی آ رہے سن، رمضان آیا ہے جناب ہر پاسے مسجداں دے اندر رونق ہی رونق نظر آ رہی سی۔ رمضان گیا رونقاں بھی گئیاں، رمضان گیا وہ نمازی بھی گئے، رمضان گیا وہ ساریاں جناب رونقاں جو نظر آ رہی ہیں سن ہر چیز ختم ہو گئی ہے۔ ضرورت ہے اس بات دی اب سرے نو ان مساجد دے نال اپنے رشتے نو مضبوط کیتا جائے، مساجد دے نال تعلق بنایا جائے۔ کوئی بھی ضرورت ہوئے، کوئی بھی ایسا معاملہ ہوئے اللہ اکبر اللہ اس دے اندر اللہ خالق کائنات دے گھر نو فوقیت دینی چاہیے۔ اس عظمت اور سرفرازی دا نتیجہ ملے گا۔ اللہ خالق کائنات نے اپنی کلام پاک اندر بیان فرمایا ہے
سورہ توبہ تے آیت نمبر 18 فرمایا انما یعمر مساجد اللہ، اللہ فرماتے نے انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين۔ اللہ خالق کائنات فرماندے نے اللہ اکبر، اللہ دے گھر نوں تے صرف او بندہ ہی آباد کر دے جدا اللہ دی ذات تے قیامت والے دن تے پختہ یقین ہے، او نماز پڑھ دے، زکات ادا کر دے تے جدو ڈر دے تے صرف عرشاں والے رب کولوں ہی ڈر دے، اللہ تو سوا کسے تو نہیں ڈردا۔ اللہ فرماندے نے اے لوگی ہدایت یافتہ دی جماعت ہے۔ اللہ اکبر، غور کر سونیا، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ دے گھراں دے نال محبت کرو، پیار کرو۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اللہ دا قرآن نازل ہو رہا ہے۔ اللہ اکبر فرمایا لوگوں اے اللہ دے گھر نے انہاں اندر اللہ نو پکارو۔ قرآن بولے سورہ جن دے اندر فرمایا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ أَحَدًا۔ فرمایا مسجداں اللہ واسطے ہی نے تے انہاں وچ اللہ نو پکاریا جائے، غیر اللہ دے نام دے آوازیں نہ بلند کیتے جان۔ اس آیت نو پڑھ لین تو بعد جیڑا شخص مسجد دے اندر یا رسول اللہ انظر حالنا واسمع قالنا یا علی مدد یا غوث اعظم غثنی یا شیخ للہ اس طرح دے آوازیں بلند کر دے، عرشاں والا رب کہندے اے قرآن دی بھی نافرمانی، مصطفیٰ دے فرمان دی بھی نافرمانی۔ آئیے نظر غور کرنا، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں جڑا مسجد بنان والا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عثمان بیان فرما دینے فرمایا من بنا للہ مسجد، جڑا بندہ اس دنیا تے اللہ دا گھر تعمیر کر دے۔ غور کر سونیا، توجہ کر، میرے پاک پیغمبر نے مکہ چھڈیا، میرے محبوب جدو مدینے دے اندر پہنچے نے پاک پیغمبر علیہ السلام نے کلثوم بن حدم انہاں دے جناب قبیلے دے اندر قیام کیتا ہے۔ اوتھے میرے مصطفیٰ نے سب تو پہلے جڑا کام کیتا ہے تے مسجد قباء نو تعمیر کیتا ہے۔ او مسجد قباء جدے اندر میرے نبی فرماندے نے اللہ خالق کائنات جڑا بندہ 2 رکعتاں نفل پڑھ دے اللہ اونوں عمر دا ثواب دے دیندے نے۔ میرے پاک پیغمبر نے قباء دے اندر آ کے اللہ اکبر اللہ مسجد قباء نو تعمیر فرمایا۔ اس تو بعد میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ مدینہ منورہ دے اندر تشریف لے کے آئے نے۔ سب تو پہلے میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑا کام کیتا ہے او مسجد نبوی نو میرے مصطفیٰ نے تعمیر کیتا ہے۔ اللہ اکبر اللہ سردار میرے پاک پیغمبر دی سواری نو جناب اپنے گھر اندر داخل کرنے واسطے کوششاں پہ کر دینے۔ پاک پیغمبر فرماندے نے چھوڑ دیو میری سواری دی مہار چھوڑ دیو، اے اللہ دے حکم دی پابندے۔ ایک جگہ تے سواری بہ جاندی ہے، بیٹھ کے پھر کھڑی ہو گئی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے بھی ایتھے اسی اللہ دا گھر مسجد تعمیر کرانگے۔ پاک پیغمبر فرماندے نے یہ جگہ کنہ دی جگہ ہے سونیا محبوبہ سہل تے سہیل 2 یتیم بیٹے نے، 2 یتیم بچے نے، انہاں دی جگہ انہاں دا چاچا یا ماموں کہن لگا سونیا تسی ایتھے مسجد بناؤ میں جانا
تے ہو جان. میرے نبی فرماندے نے نہیں نہیں میں محمد دی قیمت ادا کرانگا, میں محمد دی قیمت ادا کر کے پھر اس جگہ تے مسجد دی بنیاد رکھاں گا. غور کرو سونیا, توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستری دے فرائض انجام دے رہے. ادھر ویکھ نبی ابراہیم تے پتر اسماعیل, اللہ اکبر فرمایا وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا رَبَّنَا تقبل منا. پتر بھی نبی ہے تے باپ بھی نبی ہے تے ساریاں مسجداں دی سردار مسجد بیت اللہ دی تعمیر ہو رہی ہے تے دل اندر ذرہ برابر بھی خیال نہیں آیا ایتھے چند ٹکے مسجداں تے خرچ کر کے اپنیاں سرداریاں چمکاں دے نظر آنے, چند روپیے دے کے اسی مسجد نو جناب اللہ اکبر اپنے پیو دادے بھی جگیر سمجھ لینے. ویکھنا در حضرت ابراہیم علیہ السلام دے دل اندر خوف خدا کتنے. مسجد حرام دی تعمیر ہو رہی ہے تے فرماندے نے ربنا تقبل منا. اللہ فخر نہیں کردا, غرور نہیں کردا, تکبر نہیں کردا. اللہ سونے میں التجا کرنا اللہ قبول فرما لے. اللہ میری عاجزی نو پھل لا دے. اللہ اکبر غور کر سونے توجہ کرنا. پھر حضرت ابراہیم علیہ السلام دیاں دعاواں رب نے قبول کی تھیاں. اور چار چفیرے پیاں سونے دیا دھمانی خلق مٹھا سو شہد کر دیتا تمانی. جے اللہ لے آوے موقع میں قدم جا چمانی ہو جائے سمسام یوتے فضل غفار دا بے نام محمد والا کال جے ٹھار دا اچھے کھلو کے ذرا مارو دھیان نی آویچے ہی پھر دے ویکھو عربی جوان نی گورے نشو نالے رومی پہلوان نی شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا نام محمد والا. جے نہیں اعتبار چلو مکے شریف جی بیت اللہ اندر جس دا بانی حنیف جی ہر ملکوں پہنچن جتھے جوان ضعیف نی کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا نام محمد والا کال جے ٹھار دا. غور کر سونے توجہ کرنا. ادھر نبی ابراہیم مسجد تعمیر پہ کر دینے. اللہ اکبر ابشر. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ رب العزت نے حکم دیتا ابراہیم اتقاف کرنے والے ہیں لئی طواف کرنے والے ہیں واسطے میرے گھر دیاں صفائیاں ستھرائیاں دا انتظام کرو. اللہ اکبر غور کر سونے توجہ کرنا. ادھر میرے مصطفیٰ نے تے مستریاں دا فرائض انجام پہ دینے نے. حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے فرما دینے سونے تسی تھکے ہوئے ہو سفر دی وجہ کر کے تسی پیچھے ہو جاؤ نا اسی دیواراں تعمیر کرنے. میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے نہیں حمزہ نہیں میں محمد بھی تو آڈے نال ہی لگاں گا. میرے پاک پیغمبر علیہ السلام میں جو پر گارا بچھا کے جناب پتھر اپنے ہتھاں نال اوپر رکھ رہے صحابہ پتھر پکڑائی جا
ہے مسجد نبی تعمیر ہو گئی ہے۔ اللہ اکبر، اللہ جو او دن بھی آیا مسجد دی جگہ تنگ ہو گئی ہے۔ میرے پاک پیغمبر فرماندے نے بھی کیڑا بندہ ہے جڑا نال دا پلاٹ خرید کے دے گا، قربان جاواں میرے عثمان رضی اللہ تعالی میدان اندر آئے نے، سونے محبوبہ میں عثمان نے پلاٹ خرید کے وقف کر دیتا ہے۔ پھر میرے پاک پیغمبر کی فرماندے نے اللہم ارضی بی عثمان، اللہم ارضی بی عثمان، اللہ ویکھیا ہی میرا عثمان کڈا چنگا ہے، اللہ میرے عثمان نال راضی ہو جا، اللہ میرے عثمان نال راضی ہو جا۔ میرے نبی فرماندے نے عثمان آج دے بعد کوئی بھی عمل نہ کرے تے اللہ نے جنت تیرے نال لا دیتی ہے، اللہ نے جنت تیرے نام لا دیتی۔ کیوں نہ لگے؟ فرمایا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ غور کرنا میری توجہ کرنا، اللہ اکبر تے مسجد بنان والے دی عظمت شان میرے نبی نے فرمایا من بنا للہ مسجد بنا اللہ لہو بیتن فی الجنہ۔ جیڑا بندہ دنیا تے اللہ دا گھر تعمیر کر دے، حدیث نے باقاعدہ طور تے جناب وضاحت کی تھی چڑیا دے گھونسلے جنہ گھر تعمیر کر دے وے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر فرما دے نے اللہ پاک دے بدلے جنت اندر دا محل تعمیر کر دے نے، جنت اندر محل تعمیر کر دیتا جاندا ہے۔ اللہ اکبر، غور کر سونیا توجہ کرنا، اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مسجد دی تعمیر کرنا، غور کرنا، ذرا توجہ کرنا۔ ان مسجد تعمیر ہو گئی ہے، نمازی حضرات نے کچھ قریب دینے کچھ دور دینے۔ اللہ اکبر، غور کرنا میرے بھی توجہ کرنا۔ عموماً دیکھیا جاندا ہے جنہ لوگاں دے گھر مسجداں تو دور ہوندے نے وہ مسجد ہی نہیں آندے، جنہ دے گھر دور ہوندے نے نا وہ نماز پڑھن واسطے نہیں ہوندے۔ اللہ اکبر، غور کرنا، ذرا توجہ کرنا۔ جب وہ پوچھ لوے نماز پڑھی ہاں جی کر صاحب گھر پڑھ لئی سی، اللہ اکبر، میرے ویر غور کرنا، ذرا توجہ کرنا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آج حدیثاں تینوں میں سنانیاں چاہنا، اپنے ایمان نو تازہ کر کے جائی۔ غور کرنا، ذرا توجہ کرنا۔ تے جے پھر بھی کوئی رہ جائے تے پھر او دی بدقسمتی ہے، میرا کوئی قصور نہیں۔ اللہ اکبر، غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے، توجہ کرنا ذرا۔ اللہ اکبر، حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی اسباب دے راوی صحیح البخاری حدیث نمبر 651 فرمایا اعظم الناس اجرا فی الصلاۃ عبادہم فعبادہم ممشا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مسجد دے سارے نمازیاں وچوں پاک پیغمبر فرماندے نے اجر تے ثواب دے لحاظ نال او بندہ زیادہ نیکیاں لے جاندا ہے جیڑا دوروں چل کے آندا ہے۔ فرمایا جڑا دوروں چل کے آندا ہے وہ سارے نمازیاں وچوں زیادہ اجر تے ثواب لے جاندا ہے۔ یعنی خالص نیت دے نال سنت دے مطابق جتنے نمازی با جماعت مسجد دے اندر نماز پڑھن واسطے آندے نے انہاں وچوں اجر و ثواب اس نمازی نو زیادہ مل جاندا ہے۔ اللہ اکبر، لا جڑا دوروں چل کے آندا ہے اے دے اندر کوئی شبہ نہیں ہے کہ مسجد دے پڑوسی ہونا بڑا رب دا خاص فضل ہے۔ اے بھی میں حدیث اگے چل کے بیان کرنا۔ اللہ اکبر، مگر جڑے دوروں چل کے آندے نے انہاں دی اللہ نے شان کچھ وکھری رکھ چھڈی ہے۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی بیان فرماندے نے کہ مسجد نبوی دے قریب نا کچھ پلاٹ خالی سن تے بنو سلمہ قبیلے دے لوگ آئے، انہاں نے آ کر کے پوچھنا چاہیا بھی اے پلاٹ کی دی ملکیت دے اندر نے۔ اللہ اکبر نے کیا تسی کیوں پوچھ دے پے ہو؟ اسی تاں پوچھ رہے ہیں کہ اسی تے رہائش کرنی چاہنے ہیں،
مسجد نبی دے قریب آنا چاہنے ہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو انہاں دے جناب اس کام دا پتہ چلیا بھی یہ لوگ مسجد دے قریب آنا چاہتے نے پلاٹ خریدنا چاہتے ہیں میرے نبی فرماندے نے یا بنی سلمتا دیارکم تکتب آثارکم پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بنو سلمہ جتھے اپنے گھران دے اندر ہو ایتھے رہو تاکہ تہاڈے نشان بھی اللہ دے کا جناب اس کاغذ دے اندر دفتر دے اندر لکھے جان جڑے قدم تسی پٹ کے مسجد وال آوندے ہو انہاں قدماں دے نشان بھی تحریر کیتے جاندے نے جنہیں اللہ دے قرآن نے کیا اِنَّا نَحْنُ نُحْيِي الْمَوْتَى وَنَكْتُبُ مَا قَدَّمُوا وَآثَارَهُمْ فرمایا انہاں دے آثار انہاں دے نشان بھی اسی نوٹ کرانگے جڑا جڑا قدم مسجد وال چل کے آوندے ہو او قدم دا تے اجر و ثواب اللہ نے دینا ہی دینا او قدماں دے لگے نشان دا بھی اللہ اجر و ثواب دے گا میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان صحیح مسلم اندر حدیث نمبر 1521 نمبر ہے میرے پاک پیغمبر فرمان دے نے جیڑا بندہ وضو کر کے اپنے گھروں مسجد دی طرف آندا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر فرمان دے نے اللہ پاک ایک قدم دے بدلے 10 نیکیاں دیندے نے اللہ 10 گناہ معاف کر دینے تے اللہ 10 درجے بلند کر دیندے نے ایک قدم دے بدلے 10 نیکیاں مل دیاں نے 10 گناہ معاف ہوندے نے تے 10 درجے اللہ بلند کرتا ہے اللہ اکبر غور کرنا اور ایک حسن درجے دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے غور کرنا ذرا میرے نبی فرماندے نے جیڑا بندہ اپنے گھروں وضو کر کے نماز پڑھنے واسطے مسجد دی طرف چل پیندا ہے میرے پاک پیغمبر فرماندے نے اللہ انہوں ایویں اجر دیندے نے جویں گھروں احرام بن کے حج کرن واسطے جا رہے ہیں جنہ ثواب اللہ حاجی نو دیندے نے اونا ثواب وضو کر کے گھروں آن والے نمازی نو اللہ دے دیندے نے ان غور کرو سونے توجہ کرنا اللہ مسجد وال اٹھن والے قدم زمین تے پین والے نشانات کس قدر زیادہ مقام والے نے اجے تاکہ بندہ مسجد دے اندر پہنچیا نہیں ہے اجے رستے دے اندر ہی ہے اللہ ہر قدم دیاں نیکیاں دے ہی جاندا ہے ہر قدم دے بدلے گناہ معاف کری جاندا ہے ہر قدم دے بدلے درجے بلند کیتی جاندا ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے اللہ اکبر بڑی دوروں چل کے آندا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت ابی بن کعب بیان فرماندے نے بندہ بڑی دوروں چل کے آندا ہے ایک دن کچھ صحابہ اکرام اکٹھے ہوئے اللہ اکبر لا کے کہنے لگے یار اس بندے تے بڑا ترس ہوندا ہے آپا اتنی دوروں چل کے آندا ہے دے واسطے کوئی سواری دا انتظام نہ کر دئیے بھی بھائی تو ٹائم نال چلا جائے کرے گا وقت نال آ جائے کرے گا اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی کٹھے ہوئے اس بندے نو کہنے لگے یار تو بڑی دوروں چل کے آنا ہے رستے دی اندر موزی کیڑے مکوڑے بھی نے درندے تے جانور بھی ہوندے نے تینو ایک سواری لے دینے چلو تو جناب او دیتے چڑھ کے نماز پڑھنے واسطے آ جایا کر اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام اللہ اکبر آپس دے اندر گلاں کر کے انہوں مشورہ صلاح پہ کر دینے وہ اگو کہنے لگا اے ویرو اللہ تو ہاڑے جذبے نو قبول کرے پر میں محبوب دی زبان چو لفظ سنے نے جننے قدم چل کے آؤ گے قدمہ دے نشانہ دے ثواب ملن گے تسی میرے قدمہ دے نشانہ دا ثواب ضائع کرنا چاہتے ہو اللہ اکبر اللہ کوئی پرواہ نہیں درندیاں دی کوئی پرواہ نہیں موزی جانوران دی جیڑی میری روٹین میں اس روٹین دے مطابق ہی نماز پڑھنے واسطے آواں گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ اکبر لا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدو یہ گل سنی نا محبوب نے نو اپنے حجرے دے اندر بلایا اور پاک پیغمبر فرماندے نے اعطاک اللہ ذالک کلہ اعطاک اللہ ذالک کلہ انطاک اللہ جل وعز ما احدثت کلہ اجمع میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان تو لفظ نکلے میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابی جے تیری ایڈی سونی نیت ہے میں محمد دعا کرنا اللہ سونیا جیڑی نیت اس بندے دی اللہ انہوں سارا کچھ عطا فرما دے اللہ انہوں نیکیاں بھی دے دے اللہ انہوں عزتاں بھی دے دے اللہ اکبر دوروں چل کے آن والے واسطے میرے پاک پیغمبر نے عزت دی دعا کی تھی جے میرے پاک پیغمبر نے شرف دی دعا کی تھی جے میرے پاک پیغمبر علیہ السلام نے ثواب دے اندر زیادتی دی دعا کی تھی جے کیوں کی تھی اللہ اکبر فرمایا انما یأمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر وإقام الصلاة وآتاء الزکاة فرمایا جڑے لوگ اللہ دے گھرانو آباد کر دینے وہ اللہ تے قیامت والے دن تے ایمان رکھ دینے اللہ اکبر لا جنی دیر تک رب تے قیامت تے ایمان نہیں ہوئے گا کوئی بندہ مسجد دی آباد کاری دے متعلق سوچ نہیں سکدا اللہ دے قرآن دا فیصلہ میں اپنے کولو گل نہیں کر رہا تے جنوں اپنی قبر دا ہی فکر کوئی نہیں جڑا مسیتے آ کے بھی چگلیاں کری جاندا ہے جنوں اپنی قبر دا ہی فکر کوئی نہیں مسجد سے آ کے بھی گالی گلوچ کری جاندا ہے جنوں اپنی قبر تے حشر دا ہی فکر کوئی نہیں او مسجد دی آباد کاری خاک سوچے گا غور کرنا میرے بھی توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر نمازی دور دے نے یا نیڑے دے نے مسجد دے اندر آ گئے نے اللہ اکبر مسجد دے اندر بہن دا میرے پاک پیغمبر نے کتنا اجر و ثواب دیتا ہے میرے ویر بار تیری ایک آنے دی عزت نہیں بار تیرا وزن ایک تنکے جتنا بھی نہیں مگر وضو کر کے مسجد دے اندر آ جا اللہ خالق کائنات تینوں پہاڑاں دے برابر عزتاں دے گا تینوں پہاڑاں دے برابر شان تے مقام دے گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت ابو ہریرہ اس حدیث سے راوی نے صحیح البخاری تے 176 نمبر حدیث ہے فرمایا لا یزال العبد فی الصلاة ما کان فی المسجد ینتظر الصلاة ما لم یحدث پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسان ایک بندے نے زور دی نماز پڑھی ہے اللہ اکبر لا نماز پڑھ کے مسجد دے اندر بیٹھ گیا ہے اللہ اکبر دا وضو نہیں ٹوٹیا نے کسی نال گل بات نہیں کی تھی یو جی فضول کلام نہیں کی تھی پاک پیغمبر فرماندے نے جنی دیر تک مسجد اندر بیٹھا رہے گا ایویں ثواب ملے گا جویں نماز ہی پڑھی جاندا ہے جویں نماز ہی پڑھی جاندا ہے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وہ نماز دی حالت اندر ہی ہوئے گا پاک پیغمبر علیہ السلام دا دوسرا فرمان جامع ترمذی دے اندر من جلس مجلسا ینتظر الصلاة فهو فی الصلاة پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ مسجد دے اندر نماز دے انتظار واسطے بیندے اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر نے فرمایا ایویں ہی ہے کہ جی نماز ہی پڑھی جاندا ہے اجے نماز دی حالت دے اندر ہی ہے آئیے میرے ویر نماز نو اپنا اوڑنا بچھونا بنائیے ان رب دے گھراں نو آباد کریے تے عظمت کی ملے گی اوے اللہ اگے جھکن والے پریشانی ہون گے عرش دے سائے تھلے حشر نو کھلون گے
پاک پیغمبر نے فرمایا راجل قلبہ معلق بالمساجد، فرمایا بندہ جدا دل مسجد دے نال لگیا رہندا ہے اللہ پاک انہوں اپنی عرش دا سایہ عطا کرے گا۔ اوے اللہ اگے جھکن والے پریشانی ہون گے، عرش دیوں سائے تھلے حشر نو کھلون گے۔ وضو والا جسم ہو سی، وضو والا جسم ہو سی، اوے نور نال رنگیا، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ پنج ویلے رب دی نماز پڑھ بندیا، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ اے صحیح وقتی اتے جو نمازاں نے آدام دے، اے اللہ دے رسول کولو مرتبے او پام دے۔ اے تو بھی پاڑ رنگ جا، تو بھی پاڑ رنگ جا محمدی چ رنگیا، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ اے نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا، اے جنت دیاں باغاں وچ موج نال جیونا، جنت دیاں باغاں وچ موج نال جیونا۔ تدے تے اسے ساتھ مومناں دا منگیا، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگیا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، پاک پیغمبر علیہ السلام فرماتے ہیں جیڑا بندہ مسجد دی اندر نماز دے انتظار واسطے بیٹھا رہندا ہے، پاک پیغمبر فرماندے نے ذکر کرے، دعا کرے، اللہ اکبر اللہ، فرمایا اذان تے اقامت دے درمیان جیڑا وقف ہے، میرے پاک پیغمبر فرماندے نے جیڑی بھی دعا کرے گا اللہ دی دعا قبول فرما لے گا، اللہ دعا رد نہیں کرے گا۔ اللہ اکبر، غور کر سونے توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ مسجد دے اندر بیٹھا رہندا ہے، اللہ اکبر، اللہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ خالق کائنات رحمت دے فرشتیاں دی ڈیوٹی لا دیندے نے۔ اللہ اکبر، اللہ جیڑا بندہ مسجد دے اندر بیٹھا رہندا ہے، ہن غور کر سونیا ساڈے کول کوئی باہروں مولوی صاحب آ جان، اسی کہنے ہیں قاری صاحب دعا کرے آ جے، اللہ رحم فرما دے، اللہ اکبر، اللہ کو بڑے تو بڑا ولی آ جائے، جناب بزرگوں دعا کرے آ جائے، اللہ اکبر، اللہ ساڈے تے اللہ دی رحمت ہو جائے۔ غور کر اس بندے دی عظمت نو میں سلام پیش کرنا، میرے پاک پیغمبر فرماندے نے جدے حق اندر کوئی دنیا دا عالم نہیں، خطیب نہیں، ولی نہیں، بلکہ آسمانہ دے نوری فرشتے دعا کر دینے، او دے حق اندر دعا کر دینے۔ اللہ اکبر کی کہندے نے اللہم ارحمہ، اللہم اغفر لہو، اللہم تب علیہ۔ میرے پاک پیغمبر فرماندے نے اے بندہ نماز دے انتظار اندر بیٹھا ہے، اے بندہ رب رب کری جاندا ہے، اللہ اکبر، لے بندہ دعا کری جاندا ہے۔ پاک پیغمبر فرماندے نے کول کھڑے فرشتے دے حق اندر ہاتھ چوکے دعا پہ کر دینے، نال کہندے نے اللہم ارحمہ، اللہ اے دے تے رحم فرما دے، اللہ اے دے تے رحم فرما دے، اللہم اغفر لہو، اللہ جے رحم کرے گا تے اللہ انہوں معاف بھی فرما دے، اللہ سونے دے گناہ معاف فرما دے، اللہم تب علیہ،
اللہ سونے آئے دی توبہ قبول فرما لے اللہ دے تے نظر کرم کر کے نیکاں دی صف اندر شامل فرما لے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے آسماناں دے فرشتے اس بندے دے حق اندر 3 دعاواں کردے نے جڑا مسجد دے اندر ہی بیٹھا رہندا ہے اللہ اکبر لا اس گلوں نہیں بیٹھا رہندا بھی کرے بجلی کوئی نہیں تے پکھا چلایا تے ٹور نال مسیتے پہ آ کے نہیں وہ ذکر کرن واسطے آیا وہ قرآن پڑھن واسطے آیا وہ رب کے رون واسطے آیا اللہ اکبر لا غور کر سونے توجہ کر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی ان عقبہ بن عامر رضی اللہ تعالی پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی بیان فرماندے نے مسند احمد دے اندر حدیث نمبر 17456 نمبر حدیث ہے میرے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ مسجد دے اندر بیٹھا رہندا ہے فرمایا کانا کسائم القانت حتی یرجع پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑا بندہ مسجد دے اندر بیٹھا رب نال کال ملائی بیٹھا پاک پیغمبر فرماندے نے او ایویں ہے کہ جویں او روزے دی حالت اندر بیٹھا اللہ انہوں ایویں اجر دیندے نے جمیں روزے دار نو اجر دیندے نے روزے دار فرما بردار تے مطیع روزے دار نو اللہ جمیں اجر دیندے نے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دینے غور کرنا حدیث مسند احمد دی اندر 16835 نمبر میں روایت تلاوت کرن لگا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما دینے اللہ اکبر اللہ فرمایا ایک بندہ مسجد دی اندر آندا ہے ایک بندہ مسجد دی اندر آندا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ خالق کائنات اونوں ویکھ کے بڑا ہی خوش ہوندے نے اللہ پاک بڑے ہی راضی ہوندے نے میرے پاک پیغمبر آئے صحابہ مسجد دی اندر بیٹھے ہوئے سن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں نوں ویکھیا نا پاک پیغمبر فرماندے نے اہل اسلام دی جماعت خوش ہو جاؤ اور میرے صحابہ خوش ہو جاؤ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ پوچھ دینے سونے اس دی کیا وجہ فرمایا جرشاں والے رب نے آسمان دا ایک دروازہ کھولے ہے اللہ پاک نے فرشتیاں نو بلایا ہے فرمایا فرشتے آؤ نا آ ویکھو میرے بندے جس بندے نو میں بنان لگیا سا تساں اعتراض کیتا سی اللہ اینو نہ بنائی اللہ اس بندے نو نہ پیدا کری اللہ اکبر اللہ خوش ہو کے فرماندے نے اے فرشتے ویکھو میرے بندے کیویں میری عبادت پہ کر دینے کیویں مینوں راضی کرن دیاں کوششاں پہ کر دینے کیویں مینوں منان دیاں کوششاں پہ کر دینے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اودوں عرشاں والا رب نہ بندیاں نوں ویکھ کے بڑا ہی راضی ہوندا ہے اللہ بڑا ہی خوش ہوندا ہے سونیا کنا کو خوش ہوندا ہے میرے پاک پیغمبر نے مثال دیتی فرمایا ایک مہمان کسے دے گھر اندر جا رہے ہیں وہ گھر والے انتظار کردے پہنے کہ ساڈا مہمان آ رہے ہیں اللہ اکبر میرے پاک پیغمبر فرماندے نے وہ کافی دیر گزرن تو بعد انتظار کردے پہنے جدو مہمان انہاں دے گھر اندر داخل ہوندا ہے جنی خوشی ہے گھر والیاں نو مہمان نو ویکھ کے ہوندی ہے اے دے نال ود کے خوشی رحمان نو اپنے بندے نو ویکھ کے ہوندی ہے فرمایا دے نال ود کے خوشی رحمان نو انسان نو ویکھ کے ہوندی ہے جدو مسجد دے اندر آ کے عرشاں والے رب نو راضی کرن دی کوشش کردا ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اے شان تے مقام کنوں ملے گا جڑا مسجد دے اندر نماز پڑھن واسطے آوندا ہے جڑا مسجد دے اندر ذکر اذکار واسطے آوندا ہے جڑا مسجد دے اندر قرآن دی تلاوت واسطے آوندا ہے جڑا مسجد دے اندر مسئلہ سنن واسطے آوندا ہے جڑا مسجد دے اندر اپنی آخرت نو بنان واسطے آوندا ہے جڑا مسجد دے اندر اپنے رسے رب نو منان واسطے آوندا ہے پر ساڈا بھی تے مسجد اندر آنا ہوندا ہے نا اسی مسجد اندر آونے ہاں اپنا آپ وکھان واسطے آونے ہاں کو 8ویں دن مسجد وچ آیا ہے اونے کوئی نہ کوئی ایو جہا تیر چھڈنا ہے تاکہ جننے نمازی نے اکھاں پر کے ویکھ لینا اج ہستی مسجد وچ آ گئی ہے اج ہستی مسجد وچ آئی ہے تے 8ویں کے 15ویں کے مہینے بعد شکل وکھائی ہے اللہ اکبر لاسی تے مسجداں دے اندر آونے ہاں صرف لڑائی پان واسطے آونے ہاں صرف دنگا فساد واسطے آونے ہاں صرف جناب شرارت واسطے آونے ہاں خدا دی قسم ایو ہی وجہ ساڈیاں نمازاں سانو فائدہ نہیں دے رہی ہیں ورنہ اللہ دا قرآن کی کہندا ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ہووے نمازی تے کرے چگلی ہووے نمازی تے کرے دنگا فساد ہووے نمازی تے کسے دی کردار کشی کرے ہووے نمازی تے کسے تے الزام تراشی کرے ہووے نمازی تے کسے دے بارے جناب نزیبا الفاظ بولے ہووے نمازی تے کسے دی کانڈ پیچھے ہو دے جناب تہمتاں تے الزام تراشیاں تے بہتان بازیاں کرے یہ گل بندی جڑدی نہیں کیوں فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر جڑی نماز ہے او تے بے حیائی تے برائی تو روک دی ہے جے میری تیری نماز تینوں برائی تو نہیں روک دی میری تیری نماز اندر فرق ہے میری تیری نماز اندر کوئی حکم نظر آ رہے ہیں اسی اپنی نمازاں دی فکر کریے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ہن نمازی مسجد دے اندر آ گئے نے اللہ اکبر جے نمازی مسجد اندر آئے نے تے مسجد دی صفائی تے ستھرائی دا بھی تے خیال کرنا ہے اللہ اکبر اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نو فرمایا انت طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود سونے اے نبی ابراہیم جی رکوع سجدے کرنے والے واسطے مسجد نو صاف رکھیا کرو اللہ اکبر لے انبیاء دی سنت حضرت انس بیان فرماندے نے ایک باری پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد نبوی دی دیوار تے کسے نے بلغم سٹی کسے نے بلغم سٹ دیتی میرے پاک پیغمبر نے فحقھا بیدی پاک پیغمبر نے روایت دے اندر محبوب نے اپنے ہاتھ نال صاف کیتا ہے دوسری روایت حضرت ابو ہریرہ بیان فرماندے نے حضرت ابو سعید بھی بیان فرماندے نے پاک پیغمبر نے ایک کینکری پکڑی ماں کے میں نے دے نال صاف کر دیتی ہے تیسری روایت ابن ماجہ دے اندر ہے پاک پیغمبر نے بلغم ویکھی دیوار دے اوپر تے میرے نبی دا چہرہ ہی سرخ ہو جاندا ہے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ سرخ ہو گیا ہے محبوب غصے دے اندر آ گئے نے ایک انصاری عورت دوڑی دوڑی آئی ہے انہیں آ کس بلغم نو صاف کر کے اتے خوشبو لا دیتی ہے اور اتے خوشبو لا دیتی ہے مسجد نو معطر کر دیتا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ویکھیا فرمایا اس بی بی نے ویکھو نا کڈا چنگا کام کیتا ہے کنا سونا کام کیتا ہے میرے مصطفیٰ راضی ہوئے نے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی او حدیث بھی یاد ہوئے گی پاک پیغمبر دی مسجد دی اندر ایک بی بی جھاڑو دیتا کر دیے پاک پیغمبر علیہ السلام نے 2-3 دن گزر گئے نے ویکھیا بی بی نظر نہیں آ رہی محبوب فرماندے نے میرے صحابہ او حبشی عورت کتھے وے جڑی مسجد دی صفائی کیتا کر دی سی اج کنے دن گزر گئے نے مسجد دی صفائی ستھرائی نظر نہیں آ رہی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ بولے سونے تسی تے ستے پیسو تے اسی بی بی فوت ہو گئی او دا جنازہ پڑھ کے دفن کر دیتا ہے اسا کہ عام دی عورت تے کی محبوب نو اٹھانا ہے اسا جنازہ پڑھ کے دفن کر آئے ہیں قربان جاواں میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ تسی انو عام دی عورت سمجھدے ہو او جیڑی رب دے گھر دی صفائی کرن والی سی تسی انو عام عورت سمجھدے ہو دلونی علی
قبرها میں محمد نو دی قبر تے لے کے چلو جنازہ تے میرے مصطفیٰ دے یاراں نے بھی پڑھ دیتا سی جنازہ تے میرے پاک پیغمبر دے صحابہ نے بھی پڑھ دیتا سی مگر عظمت میرے مصطفیٰ نے بیان فرمائی پاک پیغمبر علیہ السلام قبر تے گئے نے ایک روایت دے اندر میرے نبی نے جنازہ پڑھایا قبر دے اوپر دوسری اندر میرے مصطفیٰ دیر تک ہاتھ چوکے دے حق اندر دعا کر دے رہنے کیوں انی عظمتہ ملیا کیوں انی شان تے انہا مقام ملے ہے رب دے گھر دا خیال کرم دی وجہ کر کے اللہ اکبر اسیقہ دے مسلمان اللہ اکبر لا جوڑ پٹھا ڈکا لیا کے مسجد میں جو سٹ دینا اے اللہ دا واسطہ جے میں کسے دی پگڑی اچھالن دا دی نہیں ہے مگر حق بات تے کہن دا حق رکھنا حق بات پہ کٹتی ہے تو کٹ جائے زبان میری اظہار تو کر جائے گا جب ٹپکے گا لہو میرا اللہ رزق دی مالک اللہ دی ذات ہے خدا دا واسطہ جے مسجدہ انہا کمہ واسطے نہیں دے جیڑے کم سا مسجدہ دی اندر شروع کر دیتے نے اللہ دا واسطہ جے انہوں مسجدہ سمجھو مسجدہ دی عزت سمجھو مسجد دا تقدس سمجھو پاک پیغمبر علیہ السلام دی مسجد نبی دے اندر دو مہمان آئے نے تے اچھی اچھی پہ بول دے نے حضرت عمر دے کان تک آواز پئی تے کوڑا کھچ کے لے آندے نے کتھوں آئے ہو کون جی فلاں علاقے چوں آئے ہاں فرمایا جے تسی مہمان نہ ہوندے اج میں عمر نے کوڑے مار مار تہاڈی چمڑی ادھیڑ دینی سی تہانوں پتہ نہیں مصطفیٰ دی مسجد دی اندر تسی اچھی پہ بول دے ہو اے خدا را میرے او ویرو میں تہاڈی چودر نو سلام کرنا او ویرو تہاڈی جناب چودر نو سلام کرنا مگر ہاتھ جوڑ کے قرض بھی کرنا اس گھر دے تقدس دا تے خیال کرو نا جتے نہ ہوئے اے چودرہ کل میرے تیرے گلے دا پھندا نہ بنا دیتیاں جا اے رب دے گھر دی تقدس دی پمالی کتے میرے تیرے واسے وبال جان نہ بن جائے گل ذرہ جی ہوندی ہے مسجد سر تے چک لینے گل ذرہ جی ہوندی ہے لڑائی جھگڑیاں تے نوبت آ جاندی ہے گل ذرہ جی ہوندی ہے تے گالی گلوچ تک معاملے پہنچ جاندے نے غور کرو سونے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے احب البلاد الاللہ مساجدها وابغض البلاد الاللہ اسواقها فرمایا اس دنیا دے اتے اگر اللہ نو سب نالوں زیادہ کو جگہ پسند ہے تے فرمایا او مسجد اللہ نو پسند نے سب نالوں بریاں جگہ نے او بازار بریاں جگہ نے چھوڑو بازاراں نو او مساجد دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر میرے نبی فرماتے نے ان للمساجد اوطادا الملائکۃ جلساؤہم پاک پیغمبر فرماتے نے جڑے لوگ مسجد دے اندر بیندے نے آگے بھاویں لوگ انہاں نو حقیر سمجھن بھاویں لوگ انہاں نو معاشرے چ کوئی عزت نہ دین پر میرے نبی فرماندے نے اللہ رب العزت انہاں بندیاں دے نائب فرشتے مقرر کر دیندا ہے اے بندہ بیمار ہو گیا ہے چودھری بیمار ہوئے تے بوئے تے پتہ لین چلے جانے ہیں کوئی وڈیرا بیمار ہوئے تے او دا پتہ لین چلے جانے ہیں غریب بیمار ہوئے کو پوچھ دائی کوئی نہیں پاک پیغمبر فرماندے نہیں ہوئے غریبو پریشان نہ ہو رب نال تعلق قائم تسی کر لو مولوی نہیں پوچھن ہوندا تے نہ آوے نمبردار نہیں ہوندا تے نہ آوے ایم پی ایم این اے نہیں پوچھن ہوندا تے نہ آوے تہاڈا کوئی رشتہ دار تہاڈی تیمارداری کرن نہیں ہوندا تے نہ آوے رب دے گھر دی آباد کاری تو کر لے رب دے گھر نال محبت تو کر لے میرے نبی فرماتے نے اے بندہ اگر بیمار ہوئے گا تے آسماناں دے فرشتے دی تیمارداری کرن نہیں جان گے آسماناں دے فرشتے دی بیمار کرسی کرن واسطے جان گے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سلسلہ دی سے سیاہ دے اندر اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں فرمایا کل قیامت دا دن
دن ہوئے گا ان اللہ لینادی یوم القیامت فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العزت اونچی آواز نال آواز دیں گے این جیرانی این جیرانی این جیرانی قال فتقول الملائکۃ اللہ فرمان گے او کتھے نے میرے گوانڈی او کتھے نے میرے پڑوسی او کتھے نے میرے ہمسائے سامنے آؤ نا قال فتقول الملائکۃ فرشتے اللہ رب العزت نو کہن گے ربنا ومن ينبغي ان يجاورك اللہ سونے اج کون ہے جڑا تیرا گوانڈی ہے اللہ وہ کون ہے جنوں تو اپنا پڑوسی پہ کہنا ہے اللہ وہ کون ہے جڑا تیرے ہمسایاں دی صاف اندر شامل ہے فیقول ورشا والا رب کہے گا این عمار المساجد وہ جڑے دنیا تے مسجد دے گوانڈ رہندے سن او میں رب دے گوانڈی سن او مسجد دے پڑوسی میں رب دے پڑوسی او مسجد دے ہمسائے میں رب دے ہمسائے اللہ رب العزت نے عزت دین کے میدان محشر دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں ان مسجدان دے نال محبت کیجئے پیار کیجئے اللہ اکبر میرے ویر مسجدان آباد ہوندیاں نے اللہ اکبر تے نماز دی وجہ کر کے ہوندیاں نے اگر تو نماز پڑھن واسطے مسجد اندر نہیں ہونا تیرا مسجد تے خرچ کیتا روپیہ تیرے آنے دا کم دا نہیں اللہ اکبر لا سن کے اذان آواز مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے سن کے اذان آواز مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے بھاویں گرمی بھاویں سردی بھاویں بارش ہووے وردی نہ چھٹن کدے نماز مومن ٹور پیندے سن کے اذان آواز مومن ٹور پیندے آمدے من کے حکم الہی حیا علی الصلاۃ آؤ نماز ول آمدے من کے حکم الہی رو رو دوندے خوب سیاہی سجدے کرن دراز مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے اللہ دے نل گلاں کر دے اللہ دے نل گلاں کر دے بندے دی نماز دیاں دو کفیتاں ہونی چاہیے نے پہلی یہ بھی کہ میں اپنے رب نو وینا پیا ہاں جے اے نہیں کم از کم اے ہووے کہ میرا رب مینوں ویندا پیا ہے اللہ دے نل گلاں کر دے رحمت دے نل جھولیاں بھر دے کرن راز و نیاز مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے کدی نہ حد شریعتی لنگن کدے نہ حد شریعتی لنگن اللہ کولو معافیاں منگن مسجد وچ آندے نے تے رب نو منان واسطے آندے نے کدی نہ حد شریعتی لنگن اللہ کولو معافیاں منگن کر کے ہاتھ دراز مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے جے پڑھی نماز تے رب دا وعدہ جے پڑھی نماز تے رب دا وعدہ ہو جائے گی قبر کشادہ ملے گا ادب لحاظ مومن ٹور پیندے مسجد پڑھن نماز مومن ٹور پیندے تے نبی تو کوثر جام ملے گا
نبی تو کوثر جام ملے گا پورے جمعے دا میں لبے لباب اشعار اندر پیش کر رہا دے نبی دے ہاتھوں جام ملے گا جنت وچ آرام ملے گا شرک تو آجو باز مومن ٹر پیندے سن کے اذان آواز مومن ٹر پیندے اور اے نائیو تھے پیار ملے گا جنت دی اندر اور اے نائیو تھے پیار ملے گا کہ اللہ دا دیدار ملے گا اور اے نائیو تھے پیار ملے گا اور اللہ دا دیدار ملے گا اور دیوے گا رب نواز مومن تر بندے سن کے اذان آواز مومن تر بندے انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الاخر واقام الصلاة وآتى الزکاة ولم یخش الا اللہ فعصى اولئک ان یکونوا من المہتدین فرمایا لوگ مسجد بناؤ دینے اس تو بعد اللہ رب العزت دی ذات تے ایمان قیامت والے دن تے ایمان رکھ کے نماز پڑھ دینے زکاة دے دینے اور رب تو سوا کسے تو ڈر دے نہیں ڈر دے اللہ خالق کائنات فرما دینے جنہ لوگاں دے اندر ایسیاں خوبیاں نے فرمایا میں رب گارنٹی دینا میں انہوں ہدایت عطا کر دیجئے وہ ہدایت یافتہ لوگ نے آئیے ہدایت یافتہ لوگاں دی صاف اندر شامل ہون واسطے اللہ ان رب دے کرانوں ان دین دیاں چھاونیاں نو آباد کیجئے اللہ اکبر اللہ انہاں دی بربادی دا سبب نہ بنیے تیرے اندر غصہ ہے منیا تیرے اندر غصہ ہے رب نے طبیعتاں بنائیاں نے پر یار غصہ مسجد دی چار دیواری تو باہر بھی تے آ سکتا ہے کوئی ضروری نہیں بھی مسجد دی چار دیواری دی اندر ہی ہونا ہے ایتھے غصہ کر کے رب نو ضرور غصے کرنا ہی ایتھے ناراض ہو کے رب نو ضرور ناراض کرنا ہی اللہ باہر تا چلو تیرا بیٹا تیرے تے ناراض ہوئے گا تیرا بھائی ناراض ہوئے گا کوئی رشتہ دار ناراض ہوئے گا ایتھے رب دی ذات ناراض ہوئے گی انہوں نے تے بندہ ہاتھ جوڑ کے منا لیندے جے رب رس گیا سونیا پھر کون منائے گا اس واسطے آئیے ان مساجد نو آباد کیجئے انہاں دی بربادی دا سامان نہ بنیے خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے اللہ پاک سنا کے پہلے مینو بعد اندر احباب نو اللہ عمل دی توفیق عطا فرما دے وما توفیق الا باللہ